اللہ دے نبی فرماندے میری سواری جا رہی ہے ہوں مسجد اقصی تو آسمانہ وال، پہلے آسمان تے حضرت آدم علیہ السلام، پھر میرا استقبال فرمایا، نماز پڑھی اقصی دے اندر تے اللہ دے نبی نے انہاں دے اگے کیے، پہلے آسمان تے استقبال کیتا، استقبال یا خطبہ دیتا، شان بیان کیتی، میں نے بیٹا فرمایا، دوسرے آسمان تے حضرت عیسیٰ روح اللہ، حضرت یحییٰ علیہ السلام نبی ملے، انہاں جناب میرے استقبال یا خطبہ دیتا، تعریفاں بیان کیتیاں، امت دے بارے میں خبراں دتیاں، پھر تیسرے آسمان تے حضرت یوسف علیہ السلام، چوتھے تے ادریس علیہ السلام، پنجویں تے ہارون علیہ السلام، چھویں تے موسیٰ کلیم پاک اور ستویں تے حضرت ابراہیم خلیل اللہ زیارت۔ اللہ دے نبی فرماندے میری سواری جا رہی، توجہ ہے، سفر کر رہے ہیں، تے ایک عورت بڈڑی سجے پاسے کھلو کے میں نے آواز دیتی، اللہ دے نبی فرمایا میں توجہ نہ دیتی، چلدا رہا، کہن لگی عورت اے محمد ٹھہر جاؤ میری گل سنو، اللہ دے نبی فرماندے میں چلدا رہا، کھبے پاسے آواز آئی، پھر بھی میں چلدا رہا، میں جبریل نو پوچھا جبریل کون سی؟ یا رسول اللہ شیطان سی۔ سجے پاسے بوڑھی شکل عورت دی بڑا کے جناب نو سدا، اگر تسی توجہ کر دے نا ان دی گل سن لیندے تو یا رسول اللہ تواڈی امت یہودی ہو جانے ساری امت، اگر کھبے پاسے سن دے تواڈی عورت نصرانی ہو جانے سے، عیسائی ہو جانے سن سارے۔ تو کیسا رحمت للعالمین نبی معراج والی رات امت دا خیال فرمایا، نہ یہودی ہون دیتا ہے کل دی کل امت نو، نہ نصرانی ہون دیتا ہے۔ اور اللہ دے نبی فرمایا سدرۃ المنتہا تے جبریل ساتھ چھڑ گئے، میں کیا جبریل میں تو نہیں نہ ساتھ چھڑا، تو چھڑ رہے ہیں، یا رسول اللہ ایک وال برابر اتا جانا میں تو سڑ جاسا۔ جبریل دی تخلیق ہی نور دیے اور رک گیا، ایک وال جاندہ تے سڑدا ہے، تے جیڑا ابو البشر او لا مکان تے جا رہے ہیں۔ ہوں یہ گل وہابی نہیں منتے، جی لا مکان تے جانا منن تو انہوں نے نبی دی نورانیت مننی پینی، پر جتے جبریل رک گیا ہے اللہ دا حبیب اتے گیا ہے، لا مکان تے گیا ہے، وہ آندن صرف اقصی تک معراج ہے، اگا ہے ہی نہیں، وہ نہ مراد مندے ہی نہیں، وہ ایسے کان ہے بس چٹ، وہ اگا مندے ہی نہیں، وہ آندن پائی رکھو رولا سے مننا ہی نہیں، پر انہوں نے کی پتا قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے ستے ویچ مدینے۔ وہ گالے نا پچھو مزے دی کر دیا، صدیق اکبر پاک دے کول آیا نا ابو جہل تے کہیں دے ابو بکر تیرا یار آخ دے، میں راتوں رات گیا تے ہوتے آ گیا مسجد اقصی تو، توجہ رکھنی۔ صدیق اکبر پاک فرمایا ابو جہل تو خود کنے میرے نبی نو سنے آئی؟ ہاں جبریل میں سنے ہے، ہن توجہ رکھنی، اے ابو بکر میں سنے ہے تیرا یار آکھدا میں گیا تے آیا۔ ہن ابو بکر نا راوی نو نہیں ویکھا، او دی گل ویکھی۔ ہن نبی پاک دے منہ مبارک جو ابو بکر خود ایک گل نہیں سنی کہ ابو بکر میں گیا تے آ گیا، آ کے روایت کردہ پیے ابو جہل تے زمانے دا کافر ابو جہل۔ صدیق اکبر فرمایا سی تینوں نہیں ویکھاں گے، گل کیتی ہے میرے نبی جی، فرمایا میں تصدیق کرنا جو میرے نبی فرمایا سچ فرمایا، سچ فرمایا، جتھے نبی دی شان ہے اسی راوی نہیں ویکھاں گے۔ اس تو بڑا کوئی بیڑا ہونا ہے ابو جہل جیسا۔ صدیق اکبر مان گیا کہ میرا نبی گیا بھی ہے تے آیا بھی ہے، ابو جہل تو ایویں کھلا ہے، یہ تے گل ہی بالکل چھوٹی ہے جی میرا ساڈا نبی سانو فرماندا میں آسمان تو آیا جبریل پیغام لایا، اسی تے او بھی من لینے تصدیق کرنے تے میرا نبی مسجد اقصی تک گیا، ہاں میں مان لیا ہے کہ میرا نبی گیا ہے، ٹھیک ہو گیا۔ دوسرا مسئلہ یہ ہے کہ مت کسے دے ذہن چوے کہ اللہ تعالیٰ عرش تے بیٹھا تو نبی پاک تو مکہ پاک تو پھر سفر کر کے گئے اقصی تے پھر آسمانہ تے پھر لا مکان تے، انج نہیں، توجہ ہے، اللہ تعالیٰ آسمانہ تے نہیں بیٹھا، اے وہابیاں دا مذہب ہے، توجہ ہے، ساڈا رب اہل سنت دا مذہب ہے، او جہت تو پا کے سمت تو پا کے ہے 6 سمتیں، مشرق مغرب شمال جنوب آسمان زمین، کتنی سمتیں؟ 6۔ تے جی رب عرش تے موڑ فرش تے نہیں، جی فرش تے موڑ عرش تے نہیں، جنوب ہے تے شمال نہیں، مشرق ہے تے مغرب نہیں، او بھائی کل کائنات دا رب سونے احاطہ کیتا ہویا ہے، رب دیاں سمتاں نہیں
کہ اللہ دے نبی گئے سن سفر کر کے تے ملن تے دیدار دی خاطر اللہ سونا اپنے نبی نو محروم کدو رکھے دیدار تو مولا علی فرماون میں سجدہ کرا جب تک رب دا دیدار نہ کرا میں علی سر نہیں چکدا تے رب اللہ اپنے حبیب تو دور سی اہل سنت دا مذہب ہے اللہ سونا لے گئے اپنے حبیب دی شان ظاہر کرنی سی افضلیت مصطفیٰ اور اپنی نشانیاں بھی کھانیاں سن رب واسطے نہیں سفر کرنے پائندے اے مقام حد بننا انسان نہ واسطے ساڈا کوئی پیر بیٹھا لاہور کسے دا جی پشاور کسے دا پنڈی ایسا سفر کرنے ہے انسان ہے رب سونے ال سفر نہیں کرنے پائندے نحن اقرب الیہ من حبل الورید اور اللہ فرماندا میں تے مومن دی شاہ رکھ دے بھی قریبا اے جڑا سفر ہویا ہے لنوریہ من آیاتنا نشانیاں بھی کھامڑیاں دیدار بھی اللہ کرایا ہے لیکن اللہ واسطے سفر نہیں کرنے پائندے موسیٰ کلیم نو کوئی تور تے اللہ بلا کے تے کلام کیتا ہے مقام ظاہر کیتا ہے کہ میرے کلیم دا مقام ہے یونس علیہ السلام نال مچھلی دے پیٹ وچ کلام فرمایا ہے اے میرے یونس علیہ السلام دا مقام ہے جبریل نال سدرۃ المنتہا تے کلام فرمایا ہے اے میرے جبریل دا مقام ہے حبیب نو لا مقام تے بلایا ہے دسے اے میرے حبیب دا مقام ہے رب دا نہیں اس گل دی تصدیق میرے پیر باؤ کی تھی فرمایا نہ رب عرشی معلا ملیا اتنا رب خانے کعبے نہ رب علمی کتابی ملیا اتنا رب وچی محراب گنگا تیردی او یارا مول نہ آوے اتھے پینڈئی بے حساب جددہ مرشدی اساں پھڑے آئے باہو اتے چھٹے کلی عذاب اللہ دے نبی فرماؤں دن میں مقام دیا سہرہ کی دیا نے اللہ سونے میں جنت دا مشاہدہ بھی فرمایا ہے جہنم دا مشاہدہ بھی فرمایا ہے اے بھی نشانیت دے اندر شامل سی کہ اے میرا حبیب جنت ویکھ جاؤ جہنم دے عذاب بھی ویکھ جاؤ ساڑھے نبی سرور جنت دے عذاب ملازہ فرمائے پچھلے نبیان رسولان دے امتانو حقیقی عذاب ہو رہا سی جہنم دے اندر حقیقی عذاب ہو رہا سی کیونکہ گزر گئے امتان ساڑھے نبی سرور دی امت دا عذاب اللہ سونے جہنم دے اندر مثالی شکل نال اپنے حبیب نو بھی کھایا ہے رسول اللہ فرماؤں دے میں جہنم دے اندر مشاہدہ کیتا ہے ایک گروہ ایک جماعت ایک طبقہ جنہوں عذاب ہو رہا ہے کانڈ بھرنے انہوں نے فرشتیاں لٹایا ہویا جناب کانڈ بھرنے جناب زمین تے لیٹے نے اللہ سونے دے جہنم والے فرشتے بڑے وزنی پتھر چک چک کے انہوں دے سر تے مار دن سر انہوں دا کچلیا جاندہ پھر اصلی حالت بن جاندہ پھر وہ پتھر مار دن سر کچلیا جاندہ پھر اصلی حالت کچلیا بھی جاندہ پھر اصلی حالت پھر کچلیا جاندہ بار بار اللہ دے فرشتے وزنی پتھر انہوں دا سر پہ چیر دن جناب کچل چھڑ دن پھر اصلی حالت اختیار کر جاندہ اللہ دے نبی فرمایا جبریل کون نے کیوں انہوں عذاب ہو رہے اتنی درد نال چیخ رہے نے جناب چیخ رہے نے پکار رہے نے جبریل کون نے یا رسول اللہ اے جناب دی امت دے اندر بے نمازیاں دا حال ہوئے ہوئے جڑے نماز نہیں سن پڑھتے لنوریہو من آیاتنا اللہ فرمایا میری نشانیاں جہنم دے اندر نبی دس رہے خود ویک کے ہیں ساڑھی مرضی نبی دی اگر ساڑھے اندر یقین ہے کامل تو ایسا مننا ہے نبی دی گل سچی اللہ دے نبی نو جبریل عرض کر دے نظور اے جناب دی امت دے اندر بے نمازیاں دا حال ہے جڑے نماز چھڑ دیں نماز نہیں پڑھ دیں جہنم میں اللہ تعالیٰ انہوں نے اے عذاب دے گا بار بار انہوں نے سر کچھ لیا جانا ہے انہوں چیخنا ہے دردناک عذاب ہونا ہے اللہ دے نبی نو جبریل دسے بے نمازی نے نماز پڑھ کرو
ہاں کلی فجر والی نہیں ساریاں ہاں زور والی بھی نال عصر والی بھی نال مغرب بھی نال عشاء بھی نال اللہ دے نبی فرمایا میں اور تکیا ہے کی جہنم دے اندر ایک گروہ نو عذاب ہو رہا ہے کادا کہ انہاں دے جڑے پیٹ سن نا بہت بڑے بڑے برجا وانگو جڑے مکان ہوندے بہت بلند وڈے وڈے مکانہ وانگو انہاں دے پیٹ سن تے شیشے وانگو سن اندر دا سپ بھی نظر آ رہا سن انہاں دے پیٹ دے اندر اور بچھو بھی نظر آ رہا سن انہاں دے پیٹ دے اندر تے بڑا دردناک عذاب کہ او جناب پیراں دے طاقت تے کھڑا ہونا چاہندے سن لیکن پیٹ انہاں وڈا سی او ڈگ پیندے سن ڈراونی شکل دا گھوڑا آ کے نا انہاں دے جناب پیٹ دے اوتے اپنے پیر ماردا پیٹ پھٹ جانے جناب بڑا عذاب ہونا انہاں نو انہاں سیکھنا پھر اصلی حالت ہو جانی اوویں پھر انہاں ڈگنا پھر گھوڑا آ جانے نبی پہ دس دن صلی اللہ علیہ وسلم بار بار انہاں نال عمل ہو رہا ہے اللہ دے نبی فرما جبریل ایک کون نے یا رسول اللہ جناب دی امت دے اندر سود کھان والیاں دا عذاب ہے جڑا مثالی شکل وچ وکھایا جا رہا ہے